اللہ میں 313 لے کے آیا ماں اللہ جے کٹ دیتے گئے تے زمین تے تیری توحید بیان کرنے والا کوئی نہیں ہوئے گا میرے نبی رو رو کے دعا منگیاں تے صحابہ کہندے نہیں اللہ دے نبی جی کیوں روندے جے نہ پریشان ہو نہ سمجھیا جی اسی میدان چھڑ جاوانگے دوڑ جاوانگے اللہ دے نبی خون دے آخری قطرے تک تواڈی دشمناں نال لڑاں گے اللہ دی توحید واسطے لڑاں گے جسم دے ٹکڑے کرا چھڑاں گے مگر میں مدینہ طیبہ میں میرا گھر ہو مدینہ طیبہ میں میرا گھر ہو میری آنکھوں میں ان کی راہ گزر ہو مدینہ طیبہ میں میرا گھر ہو میری آنکھوں میں ان کی راہ گزر ہو میرے لب پہ غنات مصطفیٰ میرے لب پہ غنات مصطفیٰ ہمیشہ ان کی مسجد پر نظر ہو میری آنکھوں میں ان کی راہ گزر ہو اسے کیا خوف ہو دونوں جہاں میں اسے کیا خوف ہو دونوں جہاں میں محمد جیسا جن کا راہبر ہو میری آنکھوں میں ان کی راہ گزر ہو زمین و آسمان پر جس کے چرچے زمین و آسمان پر جس کے چرچے دو ٹکڑے جن کے کہنے پر کمر ہو دو ٹکڑے جن کے کہنے پر کمر ہو میری آنکھوں میں ان کی راہ گزر ہو لب جس کا مثال آب کوثر ہو لب جس کا مثال آب کوثر پسینہ جن کا جنت کا عطر ہو پسینہ جن کا جنت کا عطر ہو میری آنکھوں میں ان کی راہ گزر ہو کرے سیراب لشکر کو پیالہ کرے سیراب لشکر کو پیالہ اشارے سے چلا آیا شجر ہو میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو میری آنکھوں میں ان کی راہ گزر ہو
جوی ہیں فقر پر شاہ عربی کو فخر ہو میری آنکھوں میں ان کی راہ گزر ہو مدینہ طیبہ میں میرا گھر ہو میری آنکھوں میں ان کی راہ گزر ہو زباں پر میری نعت مصطفیٰ ہو ہمیشہ ان کی مسجد پر نظر ہو مدینہ طیبہ میں میرا گھر ہو۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ دی توفیق و رحمت نال رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ سنن سنان واسطے اسی اللہ دے گھر اندر موجود ہاں۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ رمضان دے قیام و سیام قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنا۔ پچھلا خطبہ جمعہ میں توڑے سامنے عرض کیتا سی اللہ کی عدالت میں پیشی، وہ منظر کتنا ہولناک ہوئے گا، اور اللہ دی عدالت دی اندر جدوں پیشی ہوئے گی کس قدر اللہ دے فرشتے کڑی نگرانی دی اندر سانو اللہ دی عدالت اندر پیش کرنگے، اور پھر اللہ دی عدالت دی اندر ساڑھے کڑو کی سوال ہونگے۔ اس سوالے نال میں تفصیلی بات پڑھے سامنے کی تھی۔ حضرات محترم اسی دنیا دی کسی عدالت دے اندر پیش ہونا ہوئے تو یقیناً پھر اسی اپنا ہر حربہ استعمال کرنے، یار کو اچھی تو اچھی سفارش تلاش کریے کہ جدے ذریعے سانو رخصت مل جائے، کوئی ایسی سکیم بنائیے، کوئی ایسا ذہن بنائیے، کوئی ایسا بیانیہ تیار کریے کہ جو اسی ہوتے پیش کر کے اسی بچ سکی۔ مگر یاد رکھو اللہ تعالیٰ دی عدالت دنیا دی عدالت نہیں جتھے رشوت دین نال ایم این اے ایم پی اے دی سفارش نال جتھے تسی زبان دی چلاکی نال بچ جاؤ، چونکہ اللہ تے سینے دے چھپے رازاں نوں ہی جان دے اتھے چلاکیاں نہیں چلن گی۔ میدان معاشر دے اندر اگر تسی نجات چاندے ہو، اگر تسی کامیاب ہونا چاندے ہو، اگر تسی اللہ دی جنت دے مہمان بننا چاندے ہو، حشر دیاں سختیاں تو بچنا چاندے ہو، تو پھر کچھ ایسے سفارشی تلاش کریے کہ جنہاں دی سفارش اللہ دی بارگاہ رد نہ کیتی جائے، کیونکہ اللہ فرمان دینے لا یتکلمون، اسی کسی نو بولن دی اجازت نہیں دیاں گے ہوتی۔ فرشتے بھی صفحہ در صفحہ بنا کے کھڑے ہونگے، جناب جبرائیل علیہ السلام بھی ہاتھ بن کے کھڑے ہونگے، کسی دی جرت نہیں ہے کلام کر جائے بات کر جائے، مگر اللہ تعالیٰ جنہوں نے اجازت دیں گے، جنہوں نے اللہ دا حکم ہوئے گا وہ بولن گے اور اچھی بات کریں گے۔ لہذا اسی او سفارشی تلاش کریے۔ ساڑھا ایک بھی کنسیپٹ بنے ہویا بھی کوئی گل نہیں فلاں دے لڑ لگے آپ ہی چھڑا لے گا۔ او بھائی اتھے نبیاں تے بھی کپ کپی تاری ہوئے گا، انبیاء بھی رب نفسی دیاں صداواں دے رہے ہونگے۔ اے مت سوچے آج یہ بھی فلاں دے لڑ لگے ہیں تے چھڑا لے گا۔ میں ایک مجلس کے اندر بیٹھا سی،
تو انہوں پتہ ہے جدوں کسی مجلس اندر بیٹھ جاؤ تو لوگوں جنہوں پتہ ہوئے بھی چلو دین دے دائی نے تو پھر لوگ سوال کر دیں لوگ سوال کرنے کہ بابا جی بیٹھے سن او بغیر سوچن سمجھن دے جواب دے دے میں انہوں نے ایک دو بار کہا بابا جی میرے کو سوال ہو رہا ہے میں نے گال کر لین دیو تے تو انہوں نہیں مسئلے دا پتہ تے نہ بات کرو غلط بات کر رہے ہو اور سانو سارا ہی پتہ ہے تانوں مولویوں کو بہتا پتہ ہے ٹھیک ہے بھی دبی آؤ پھر ہر بات دا الٹ جواب اتھے مفتی بن کے بیٹھے ہوئے سن ادھر اذان آ گئی میں کہا چلو پھر آؤ نماز پڑھن چلیے آندا جی تسی پڑھے ہو تے میں تسی نہیں پڑھنی نہیں مولی جی تسی پڑھے ہو نماز میں کہا بابا جی نماز تے تواڈے تے بھی فرض ہے تے میرے تے بھی کہندا جے سچی پوچھو نا تے تسی مولویاں ہی انہاں کماں تے لوکاں نوں لا دیتا ہے اور نماز تے ہوندی ہے دل دی دلوں بس نیت لئی تے نماز ہے 5 ویلے مسجد جا کے سجدے دینے ضروری نے میں کہا کی مطلب میں سمجھیا نہیں تہاڈی گل آندا ساڈے مرشداں سانوں اکو واری پڑھاتی اکو واری انہوں نے بس ساڈے مرشداں آگیا بھی سال بعد کٹا ساڈا تے نمازاں تہاڈیاں ساڈے ذمہ انہاں کٹے سمیت تانوں جہنم وچ لے جانا ایویں کسی دے پیچھے لگ کے اپنی آخرت نہ برباد کر لیا جے فلاں دے لڑ لگ گئے ہیں چھڑا لے گا فلاں دے لڑ لگ گئے ہیں چھڑا لے گا جی اللہ تعالیٰ دی مرضی نہ ہوئی تے نبی اپنے باپ نو نہیں چھڑا سکے گا بخاری شریف پڑھ کے بیخ لو او سفارشی تلاش کرو جنہاں دی سفارش اللہ دی بارگاہ دے اندر رد نہ کیتی جائے آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو او کیڑے سفارشی نے میدان معاشر اندر جنہاں دی سفارش ساڑے کم آئے گی تاکہ اسی اللہ دی عدالت دی چوسر خرو ہو سکیے اور اسی اللہ دی عذاب تو بچ سکیے آؤ آج دی گفتگو دا عنوان ہے میدان معاشر کے سفارشی کون کون ہونگے اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے اللہ رب العالمین فرما دینے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذالک اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا اللہ رب العالمین فرما دینے قیامت دا دن اتنا حیبت ناک ہونا ہے کہ اللہ دی عدالت دے اندر اللہ دے فرشتے بھی صفہ بن کے کھڑے ہونگے حضرت جبرائیل امین علیہ السلام بھی ہاتھ بن کے کھڑے ہونگے لا یتکلمون کسے بندے نو کلام کرن دی اجازت نہیں ہوئے گی جڑے کہندے نے اسی بولیے پھر سانو کون چپ کرائے میں بولا پھر کون بولے لا یتکلمون اللہ نے زبانہ تے تاڑے لا دینے نے بولن دی اجازت نہیں دینی الا من اذن لہ الرحمن وقال صوابا مگر او لوگ بول سکنگے جنہاں نو اللہ دا اذن ہوئے گا جنہاں نو اللہ دی اجازت ہوئے گی اور اچھی بات کرنگے اللہ دی بارگاہ دی اندر اللہ فرما دینے اللہ اکبر فرمایا ذالک اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا اللہ اکبر اللہ فرما دینے لوگو او دن حق والا دن نے او دن بر حق دن نے اس دن ہر بندے نو سمجھ آ جانی ہے کھوٹے کھرے دی ہر بندے نو پتہ لگ جانا ہے کہ میں آخرت واسطے کی لے کے آیا ماں اللہ فرما دینے اذا السماء انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قدمت و اخرت فرمایا اللہ اکبر قیامت دا دن ایسا ہوئے گا آسمان پھٹ جائے گا
ستارے جڑے نے بے نور ہو جان گے آسمان دے ستارے چڑھ جان گے تے زمین پانی دے چشمے ابالن لگ جائے گی قبراں پھٹ جان گیاں میتاں باہر آ جان گیاں اللہ اکبر لوگ قبریں چو نکل کے دوڑ لا دین گے میدان محشر دے وال اللہ اکبر اور کہن گے ہائے کاش سانو قبراں وچوں نہ اٹھایا جاندا کی بن گیا ہے اج ہو کی گیا ہے قبراں وچوں اٹھائے گئے نے ہن لوگ جناب میدان محشر وال دوڑ دے پے نے اللہ فرماندے نے علیمت نفس ما قدمت و اخرت مولا کریم فرماندے نے ہر بندے نو سمجھ آ جائے گی اسی اپنی آخرت واسطے کی کمائی کیتی ہے کنیاں نیکیاں لے کے آیاں تے کنیاں بدیاں لے کے آ گیاں ہو قیامت دا دن بڑا ہی دردناک دن جے 50,000 سال دا طویل دن نے نفسا نفسی دا عالم اللہ اکبر آقا فرماندے نے سورج لوگاں دے بالکل قریب ہوئے گا لوگ انج پگھل رہے ہون گے جویں تانبا پگھلدا پیا ہوندا ہے اللہ اکبر لوگ اپنے اپنے پسینیاں دے اندر ڈوبدے تے تیردے پے ہون گے جننے کسے دے گناہ اس انداز نال پسینے دے اندر کسے دا پسینہ ٹخنیاں تک کسے دا پسینہ گھٹنیاں تک کسے دا پسینہ ناف تک کسے دا کندیاں تک تے کئی تیردے پھردے نے پسینے دے اندر اللہ اکبر کیفیت انج دیئے فیصلہ بادیا میرے نوجوان بھائی میرے بزرگ اور میری ماں بہنوں توجہ کرے آجے میدان معاشر او کڑیے میدان معاشر او دیاڑائے حضرات محترم جدوں تیرے میرے نرم و نازک بدن تے لباس بھی نہیں ہوئے گا تیرے میرے پیران دی اندر جتی نہیں ہوئے گی تے انج میدان معاشر دی اندر اللہ اکبر بھیڑ لگی ہوئے گی آقا فرماندے نے میدان معاشر اندر ساڑھے بدن تے لباس نہیں ہوئے گا تے ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ام المومنین بیان کر دیا نے فرمایا اللہ دے نبی پھر کنی سنو شرم آئے گی میدان معاشر اندر جدوں ساڑھے بدن تے لباس ہی نہیں ہوئے گا اللہ دے نبی اتھے مرد بھی ہونگے عورتاں بھی ہونگیاں کنی شرمندگی دا باعث بنے گا تے آقا فرماندے نے عائشہ کی سوچ دی پئیے او دن اتنا خطرناک تے ہیبتناک دن ہوئے گا ادھر تے کسے دی سوچ ہی نہیں جائے گی کسے نو ویکھن دی ہر بندے نو اپنی فکر لگی ہوئے گی ہر بندے نو اپنی تڑپ لگی ہوئے گی یوم یقوم الروح والملائکۃ صفا اللہ اکبر حضرات محترم اس دن ایسی کیفیت ہے کہ جناب فرشتے بھی صفا در صفا کتاراں دی اندر کھڑے ہونگے احترام دے نال اللہ اکبر وہ دن بڑا ہی سخت جی حضرات محترم اس دن دیاں تیاریاں کرو کتے مولا کریم اعلان کر دینے اللہ رب العالمین فرما دینے یوم یفر المرء من اخی و امیہی و ابی و صاحبتہی و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی مولا کریم فرما دینے وہ دن ایڈا سخت ہے کہ پرا دی خبر نہیں لوے گا لوگ اپنے والدین نو پھل جانگے لوگ بیوی بچیاں نو پھل جانگے اللہ اکبر اتھے جڑا تیرا باپ تیرے واسطے مرن نو تیار ہو جاندہ ہے یہ تیرا باپ بھی تیری خبر نہیں لوے گا جڑی ماں کہندی اللہ سونیاں جتنے دکھ میرے پتر دے مقدر چ لکھے نے وہ سارے میرے تے آ جاون اتھے ماں بھی کنارہ کر جائے گی حتیٰ کہ باپ کہے گا اللہ سونیاں سٹ دے میری ساری اولاد جہنم اندر اللہ میرے والدین جہنم میں سٹ دے میرے بہن بھائی جہنم اندر سٹ دے پر مولا مینوں بچا لے جہنم دی عذاب کوڑو اللہ سونیاں میں جہنم میں نہیں جانا چاہتا ہر بندے نو اپنی اپنی پئی ہونی ہے ہر بندے دا اپنی ایک کیفیت ہونی ہے لہذا میرے بھائیو اس دن دیاں تیاریاں کریے اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ والتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان
اللہ خبیر بما تعملون. فرمایا لوگو ڈر جاؤ کائنات دے رب کولو، اپنی آخرت دی تیاری کر لو. اللہ اکبر. یاد رکھو کہ اللہ تعالیٰ تواڈے ہر عمل تو باخبر ہے. لہذا میرے محترم بھائی اس دن دیاں تیاریاں کرنیاں نے. بخاری شریف اندر لکھے آئے نبی پاک علیہ السلام فرماتے نے لوگ میدان محشر دی سختی تو پریشان ہو جانگے. اللہ اکبر. اتنا طویل دن ہے، اتنی شدت دی گرمی ہے، کی کریے کہن کے چلو انج کرنے ہاں اللہ دے کسی برگزیدہ بندے نو اللہ دی بارگاہ پیش کرنے ہاں، سفارشی بنانے ہاں تاکہ اللہ تعالیٰ ساڈے تے رحمت فرما دین. لوگ چلتے چلتے بابا جی آدم علیہ السلام کل چلے جانگے تے کہن گے بابا جی تسی پوری انسانیت دے باپ ہو تے باپ نو اولاد نال بڑا ہی پیار ہویا کردا ہے. اللہ اکبر. انج کرو نا کہ تسی ساڈی اللہ دی بارگاہ سفارش کر دیو. تے بابا جی آدم علیہ السلام کہن گے نا میرے بچیو مینوں تے اپنا ہی ڈر لگی جاندا ہے، میں اللہ دی عدالت چج تواڈیاں سفارشاں نہیں کر سکدا. لوگ جناب نوح علیہ السلام کول جان گے تے او بھی جواب دے جان گے. لوگ چلتے چلتے جناب موسیٰ علیہ السلام کول جان گے. اللہ اکبر. او بھی جواب دے جان گے. حضرت ابراہیم علیہ السلام کول جان گے، جناب عیسیٰ علیہ السلام کول جان گے. ہر پاسوں جواب مل جائے گا. تے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے لوگو میں تنو اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وال پیجنا ماں. جا کے نبی پاک نو گزارش کرو نا میں نو امید ہے اللہ دے نبی توڑے سفارشی ضرور بن جان گے. تے لوگ چلتے چلتے نبی پاک کو لا جان گے. آقا فرما دینے وان الحاشر، اللہ نے میں نو حاشر بنایا ہے. اللہ دی یحشر الناس والا قدمیا. فرمایا قیامت دا دن ہوئے گا پوری کائنات دے لوگانو میرے قدموں تے جمع کر دیتا جائے گا. میرے پیغمبر حاشر بن کے آئے نے. حاشر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو. نبی پاک علیہ السلام دے کول لوگ آنگے تے آکے کہنگے اللہ دے نبی اسی آخری سہارا تک کے آئے ہیں، اللہ دے نبی آخری امید لے کے آئے ہیں. آج نبی بھی جواب دے گئے نے، ولی بھی جواب دے گئے نے. اللہ دے نبی تسی زڑی سفارش کرو نا، اللہ تعالیٰ نو کہو نا کہ اللہ حساب و کتاب شروع کر دے وے، اللہ جنت جہنم دے فیصلے فرمائے. اللہ دے نبی میدان محشر دی شدت سڑے کو برداشت نہیں پیون دی. اللہ اکبر. میرے پیغمبر علیہ السلام تے اے امت دے غمخار نبی نے ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں. ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں. سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں. سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں. نبی پاک علیہ السلام فرماتے نے میں نہ لوگاں دا لیڈر بن کے اللہ دی بارگاہ دے اندر آکے اللہ اکبر اللہ دی بارگاہ دے اندر سجدے پہ جاواں گا، میں سفارش کراں گا. اللہ اکبر. حضرات محترم سب تو پہلے میدان محشر دے سفارشی آمینہ دلال ہونگے میری اور تیرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم. حدیث پاک اندر آندہ ہے آقا فرما دینی میری امت دے لوگوں قیامت والے دن اللہ منو اولاد آدم دا سردار بنانگے. اللہ اکبر. مگر میں اس بات تے فخر نہیں کردہ. سب تو پہلے میری قبر نو کھولیا جائے گا. سب تو پہلے میں اللہ دی بارگاہ سفارش کرانگا تے میری سفارش نو قبول کیتا جائے گا. میرے پیغمبر اللہ دی بارگاہ سجدے پہ جانگے تے اللہ فرمانگے سونیو سار سجدے تو اٹھا لو دسو کی کہنا چاندے جے. اللہ دے نبی تسی کرو سوال کی کرنا ہے سوال دسو کی سفارش کر دیو اسی تواڈیاں سفارشاں قبول کر لوانگے. نبی پاک علیہ السلام فرماتے نے سب تو پہلے میں اللہ دی بارگاہ اندر سفارش کرانگا تے اللہ میریاں سفارشاں قبول کر لینگے. دوسری حدیث پاک اندر آندہ ہے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک نے
فرمایا اللہ تعالی نے مینوں دو چیزاں اندر اختیار عطا کیتا اللہ فرماتے نے سونیو یا تینج کرو نا کہ اپنی ادھی امت جڑی ہے امت دے دو حصے بنا لو تے ادھی امت بغیر حساب دے جنت وچ لے جاؤ تے ادھی امت دا سی حساب لے لینے ہاں اللہ اکبر آقا فرماتے نے اللہ جی دوسری کی رائے ہے اللہ اکبر دوسری کی جناب آفر ہے اللہ تعالیٰ فرماتے نے پھر دوسری آفر ہے کہ میرے کولو شفاعت کبریٰ دا حق لے لو تسی سفارشاں کر دے جایا جے میں تاڑی امت نو معاف کردہ جاواں گا آقا فرماتے نے میں شفاعت والا حق قبول کر لیا اس بات میں اختیار کیتا امتیا میرے نبی نو تیرا کتنا احساس خیال ہے اللہ دے نبی چاندے نے کہ میری امت ساری جنت چلی جائے ادھی نہیں لے کے جانی میں ساری امت جنت لے کے جانی ہے آقا علیہ السلام نے شفاعت دا قبول کیتا میں امت دے حق کے چلا دی بارگاہ چانسو باواں تے رب نو منا لواں گا تے امت نو جنت وچ لے کے جاواں گا کیتی آقا فرماتے نے اللہ نے ہر نبی نو ایک خاص دعا عطا کیتی ہے تے جتنے نبی دنیا چاہے اونا دعائیں دنیا چی مانگ لئیے مگر میں دعا سنبھال کے رکھ لئیے اللہ دے نبی تسی کیوں نہیں دنیا چ منگی تے آقا فرماتے نے میں دعا سنبھال لئیے قیامت والے دن جدو میری امت پریشان ہوئے گی میری امت غمزدہ ہوئے گی میں دعا اپنی امت دے حق اندر کرانگا امت دی مغفرت واسطے سفارش دے طور تے کرانگا اللہ اکبر ذات محترم نبی پاک علیہ السلام نو امت نال اتنا پیارے اللہ فرماتے نے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ يَسَفًا فرمایا سونیا امت دیٹا بھی غم نہ کریا کر اتنی بھی فکر نہ کریا کر انج لگتا ہے امت دے غم اندر تو اپنے آپ نو نہیں ڈال کر لویں گا میری نبی نو اینا امت دا فکر لگیا ہویا ہے ایک دن میرے پیغمبر قرآن پڑھی جاندے نے تزارو کتار روئی جاندے نے امتیا اللہ دی قسم ہے تیرے سکے باپ نو ہی تیرا ایڈا فکر نہیں جنہ اللہ دے نبی نو تیرا فکر سی میری تیری ماں نو اتنا ساڑا فکر نہیں جنہ اللہ دے نبی نو ساڑا فکر سی اسی اپنا پیٹا خیال نہیں رکھ دے جنہ اللہ دے نبی ساڑا خیال رکھ دے سن تے حضور روئی جاندے نے تے اللہ تعالیٰ فرما دے نے جبرائیل جانا تے میرے نبی نو پوچھنا کی گالے کی وجہیں رون دی جناب جبرائیل علیہ السلام آئے تے نبی پاک نو پوچھیا تے آقا فرما دے نے جبرائیل میں قرآن پڑھنا وا پہلیاں قوماں اللہ نو ناراض کیتا تے اللہ نے انہیں تے عذاب نازل کر دیتے کئیاں دیاں اللہ شکلیں بدل دیتیاں کئیاں نو اللہ نے زمین اندر دنسا دیتا کئیاں تے اللہ نے پتھراں دیاں بارشاں نازل کر دیتیاں جبرائیل میری امت بڑی گنہگار ہے میں نو اپنی امت دا غم لگیا ہویا ہے امت دا فکر لگیا ہویا ہے اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر امت دے اتنے خیر خانے حضرات محترم توجہ کرے آجے حضرت جبرائیل واپس گئے اللہ سونیا تیرے نبی نو امت دا غم لگیا ہویا ہے تے اللہ فرما دے نے جبرائیل جانا میرے نبی نو جا کے کہہ دے اسی توانو تاڑی امت دے معاملے چ راضی کر چھڑاں گے خوش کر چھڑاں گے حضرات محترم میرے پیغمبر نے امت نال اتنی وفا کیتی ہے اتنا پیار کیتا ہے فرمایا میں شفاعت دا کلے لے آئے اوے سونیو ویرو تسی بھی نبی پاک نال وفا کریا کرو اللہ دے نبی تنو کسے میدان اندر نہیں بلایا تسی کیوں بھول جاندی ہو نبی پاک نو اللہ دے نبی سانو جنہ گلنا تو منع کیتا ہے کیوں نہیں بات آندی ہو نہ کمہ تو جنہ باتاں دا حکم دیتا ہے کیوں نہیں عمل کر دی ہو نہ باتاں تے اللہ اکبر دنیاوی اعتبار نال میں تنو ایڈا چنگا جاننا وا ایتھے کراب میں ویکھے نے بزرگ اپنی اولاد نو نصیحت کر دی ہوئے کہیں دے نے اپنے
بچیاں نو پترو میں مر بھی جاواں فلاں جڑا چودھری ہے او دا ادب کرے آجے او دا حیا کرے آجے او دا کہنا نہ موڑے آجے اللہ اکبر بابا جی اتنا او دا ادب کیوں پہ سکھاندی ہو تے بابا پتہ ہے کی کہندا ہے بابا کو جواب دیندا ہے پتر گل اصل اندر وے ساڈے تے ایک اوکھا ویلا آیا مصیبت دا وقت آیا بڑا بڑا کیس بن گیا اے بندہ ساڈا سفارشی بنیا سی اے دی سفارش تے ساڈی جان چھٹ گئی تے جیڑے بندے اوکھے ویلے کام آنا اونا بندیاں نو بھلائی دا نہیں اونا دی احسان نہیں بھلائی دے میں تاں اپنی اولاد نو ایک گل سمجھاندا پیا ماں بابا جی بڑی چنگی گل ہے اچھی بات اپنی اولاد نو سمجھاندے پے جے مگر میرا درد دل بھی سنو نا ایک بار دنیا دی عدالت اندر تہاڈا کوئی سفارشی بن جائے تے اوکھے ویلے کام آ جائے اپنی اولاد نو دے نوکر بنان واسطے تیار ہو جاندی ہو تے کدی سوچیا جے میرا نبی ادوں تہاڈے کام آئے گا جدوں کوئی نہیں آئے گا نبی پاک ادوں تہاڈے دکھ ونڈن گے جدوں کوئی نہیں ونڈے گا حضور ادوں تانوں سینے نال لان گے جدوں کوئی نہیں لائے گا میرے نبی نال وفاواں کریا کر اللہ دے نبی دیاں حکم دھولیاں نہ کریا کر میرے نبی دیاں نہ فرمانیاں نہ کریا کر تابعدار بن جا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا رب نو منانا چاہنا ہے جنت حاصل کرنا چاہنا ہے آخرت دی نجات چاہنا ہے پھر میرے پیغمبر دا تابعدار بن جا جن جن اللہ نو منانا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں جنتاں چگار جنے پانا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں نبیاں دے سونے سلطان دا پلہ پھڑ حدیث تے قرآن دا حشر چکم جن آنا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں کسی نہیں سننے غاڑے قبر نہ حشر دہاڑے قبر نہ حشر دہاڑے قبر نہ حشر دہاڑے اوتھے جن رب نو منانا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں آن والا ویلا نزدیک پل جڑا وال تو باریک او پل جڑا وال تو باریک او دیو تو سوکھا جنے جانا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں اللہ اکبر ذات محترم نبی پاک دے تابعدار بنو اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ اللہ فرماتے نے میرا پیغمبر جو دے وے او لے لیا کرو تے جتھوں روک دے وے اتھوں رک جایا کرو ڈر جاؤ کائنات دے رب کولو ان اللہ شدید العقاب اللہ دی گرفت بڑی مضبوط ہے اللہ دا عذاب بڑا مضبوط ہے حضرات محترم نبی پاک دے تابعدار بنو اگر چاہتے ہو میدان معاشر دی اندر تواڈے سفارشی بن جان میرے آقا کریم پھر اللہ دے رسول دی تابعداری کرنی ہے اور عقیدہ توحید اختیار کرنا ہے کیونکہ آقا فرماتے نے میری امت دے لوگو میری سفارش دا فائدہ ہر بندے نو ہوئے گا کبیرہ
گناہ کرنے والے دے حق وچ بھی میری سفارش قبول ہوئے گی، مگر مشرک بندے نو میری سفارش دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ جیڑا بندہ اللہ دی ذات نال شرک کردا ہے، او دی ذات دا لوکاں نو شریک بناندا ہے، او دی صفات وچ لوکاں نو شریک بناندا ہے، او دی عبادت وچ لوکاں نو شریک بناندا ہے۔ مشرک بندے نو کوئی فائدہ نہیں ہونا نبی پاک دی سفارش دا۔ اللہ اکبر، لہذا شرک تو بچ کے رہنا ہے۔ ان الشرک لظلم عظیم، شرک سب تو بڑا گناہ ہے۔ آقا فرماتے ہیں لا تشرک باللہ شیئا، اللہ دی ذات نال شرک نہ کرے جے، چاہے تنوں کٹ دیتا جائے، جلا دیتا جائے، راکھ بنا دیتا جائے، ٹکڑے ٹکڑے کر دیتے جاون، اللہ دی ذات نال شرک نہیں کرنا، کیونکہ مشرک بندے دی نجات نہیں۔ اللہ دی قسم سنیو، مشرک بندہ نبی دا بیٹا ہوئے پھر بھی نہیں بخشیا جانا، مشرک نبی پاک نبی دی بیوی ہوئے پھر بھی نہیں بخشی جانی، مشرک نبی دا باپ ہوئے پھر بھی نہیں بخشیا جانا، مشرک نبی دا چچا ہوئے پھر بھی نہیں بخشیا جانا۔ ابو لہب حضور دا سکا چاچا ہے، اللہ فرماتے نے تبت یدا ابی لہب وتب، جہنم اندر جائے گا۔ نوح علیہ السلام دا سکا بیٹا ہے، اکھاں دے سامنے پانی دی اندر اللہ نے غرق کر دیتا ہے۔ نبی نوح علیہ السلام تے حضرت لوط علیہ السلام دیاں بیویاں، اور میری بہنوں میری ماموں عام عورتاں نہیں، نبیاں دے آرام دا باعث بننے والیاں عورتاں، نبیاں دی اولاد نو جنم دین والیاں عورتاں، نبیاں دے کھانے پکان والیاں عورتاں، اللہ فرماتے نے وَقِيلَ دُخُلَ النَّارَ مَعَ الدَّاخِلِينَ، جان گیاں جہنم دے اندر، عقیدہ توحید نہیں نہ کول۔ اللہ اکبر، نبی ابراہیم علیہ السلام اہم نبی نہیں، میں جد الانبیاء دی گل پیا کرنا وا، اہم نبی نہیں، میں رب دے خلیل دی گل پیا کرنا، جنہیں اپنا گھر چھڑیا تے اللہ واسطے، اپنا وطن چھڑیا تے اللہ واسطے، چیخے نمرود چ گئے تے اللہ واسطے، بیٹے تے بیوی نو جنگل بیابان چھڑیا تے اللہ واسطے، بیٹے دی گردن تے چھری چلائی تے اللہ واسطے، اس نبی دی گل کر رہے ہیں۔ بخاری اندر لکھی آئے، ایتھے تے بندیاں دے نے فلان چھڑا لے گا، فلان چھڑا لے گا، اے ویخ رب دا نبی ہے، خلیل پیغمبر ہے، تے سکے باپ نو زنجیریں چ جکڑ کے سامنے لے آندہ گیا ہے۔ تے حضرت ابراہیم فرماندے نے بابا میں تانوں کہندا سی نا کہ میری گل من لو، تے باپ رو کے کہندا پتر ایک بار مینوں اللہ کولوں بچا لے، ایک بار جہنم میں جان تو بچا لے، آئندہ واسطے وعدہ ہے میں تیری گل کدی نہیں موڑاں گا، پتر اج مینوں بچا لے۔ تے نبی ابراہیم علیہ السلام نبی دا دل نرم ہوندا ہے، تے حضرت ابراہیم فرماندے نے اللہ جی میرا باپ ہے، تسی میرے وعدہ کیتا سی مولا کریم، اللہ جی تسی وعدہ کیتا سی مینوں شرمندہ نہیں کیتا جائے گا، مینوں میدان معاشر اندر رسوا نہیں کیتا جائے گا۔ تے اللہ فرماندے نے ابراہیم کی کہنا چاہنا، اللہ جی میرا باپ ہے رحم کیتا جائے۔ فرمایا ابراہیم ہون گل کیتی ہے، دوبارہ تیری زبان تے جملے نہیں آنے چاہیے۔ اللہ اکبر، نظراں جھکا لے، نبی ابراہیم علیہ السلام نظراں جھکا لین گے تے انہاں دے سکے باپ دی شکل بدل کے الٹے منہ جہنم وچ سٹ دیتا جائے گا۔ نبی ابراہیم علیہ السلام ویندے رہ جان گے، پر مشرک باپ دی سفارش بھی نہیں کر سکن گے۔ حضرات محترم، اگر پتر باپ دی سفارش کر کے نہیں بچا سکدا تے آپاں ایویں لوکاں تے مان کیتی پھرنے آ، فلانا ٹالی والا بچا لے گا، فلانا قوالی والا بچا لے گا، فلانا بوڑ والا بچا لے گا۔ نہ سنیا نہ سنیا، لا یتکلمون، زباناں تے تالے لا دینے نے اللہ تعالیٰ نے، الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ اتی اللہ فرماتے نے من ذلذی یشفع عندہ الا باذنہ، اللہ فرماتے نے کون ہے اللہ دی عدالت جڑا سفارشاں کرے گا بغیر اللہ دی اجازت دے کوئی نہیں کر سکتا، اللہ دی اجازت دے بغیر۔ حضرات حضور سفارشی نے، مگر توحید والے اندے سفارشی نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے نبی تہاڈی شفاعت کنوں نصیب ہوئے گی؟ تے آقا فرماندے نے ابو ہریرہ مینوں یقین سی اے سوال میرے کولوں تو ہی پوچھیں گا۔ اللہ اکبر، ابو ہریرہ ہر اس بندے نوں میری شفاعت نصیب ہوئے گی جن نے صدقے دل نل پڑھ لیا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ پڑھ لیا، او دے
حق چ میری سفارش قبول ہوئے گی تو کھچ نہ رہا جے ایدہ یہ مطلب نہیں ہے کہ لا الہ الا اللہ پڑھ لیا تے بس پکے جمتی لا الہ الا اللہ کا فرما دے جنہیں اخلاص نیت نل صدق دل نل پڑھے لا الہ الا اللہ یعنی کلمہ بھی پڑھے آئے اللہ اکبر تے پھر کلمے دے تقاضے بھی نبھائے نے کلمہ بھی پڑھے آئے تے زندگی عمل نل بھی سجا لئیے صرف کلمہ پڑھن نل گال نہیں بڑھنی مینو یاد آئے اللہ دے ولی خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصلہ بادی رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر رمضان دائی مہینہ سی 17 رمضان نو دنیا تو رخصت ہوئے نے آج 16 رمضان دیاں کڑیاں نے فرمایا کردے سنو لوگو جیدہ کلمہ پڑھیندہ ہے او دے آکھے بھی لگیندہ ہے جیدہ کلمہ پڑھیندہ ہے او دا کہنا بھی منیندہ ہے اللہ اکبر ذات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا جنہیں اخلاص نیت نل پڑھیا لا الہ الا اللہ انہوں میری شفاعت کبرا نصیب ہوئے گی لہذا حضور دے تابعدار بن جاؤ عقیدہ توحید اپنا لو پھر نبی پاک دی شفاعت کبرا دے حقدار بن جاؤ گے اور بھی لوگ سفارشاں کرنگے نبی پاک علیہ السلام نے فرمایا اہل ایمان بھی سفارشاں کرنگے فرمایا اہل ایمان نل محبتاں کریا کرو مومنین نل پیار کریا کرو قیامت آلے دن انہاں تو زیادہ توڑے حق اندر جھگڑا کوئی نہیں کرے گا اللہ دی ذات نل یعنی بحث کوئی نہیں کرے گا جنتی جنت جان گے تے جنت جا کے اہل ایمان کہن گے اللہ جی ساڑھیوں پر آگ کتھے گئے جڑے ساڑھے نار رل کے نمازاں پڑھیا کر دے سن روزے رکھیا کر دے سن اللہ فرمان گے اپنے گناہاں تے نافرمانیاں دی وجہ کر کے جہنم میں چلے گئے نے تے اہل ایمان کہن گے اللہ جی اسی اپنے پراوانو جنت چلے کے آنا چاہنے ہاں اسی نہیں برداشت کر دے کہ وہ جہنم دی اندر ہمیں اللہ فرمان گے جاؤ میرے بندیو جا کے ویخ لو پشان لو اپنے یاراں تے سجنہ تے بیلیاں تے پراوانو تے لے آؤ جنت دی اندر اللہ اکبر اہل ایمان جان گے تے اللہ اکبر کئی جہنمی جڑے نے وہ گھٹنیاں تک جلے ہونگے کئی گٹیاں تک جلے ہونگے تے اللہ اکبر جنتی انہوں پہچانن گے اے میرا بھائی اے میرا دوست اے میرا سجن بیلی اے میرا محلے دار اللہ اکبر انہوں جہنمی چو نکالیا جائے گا جنت ور روانہ کیتا جائے گا تے جنتی کہن گے اللہ سونیا اسی جنہاں تو سانو جڑی اجازت تساں دتی انہاں اسی لے آئے ہیں جنت دی اندر تے اللہ فرمان گے اہل ایمان انج کرو نا جدے دل دی اندر ایک دینار دے برابر ایمان ہے انہوں بھی لے آؤ جنت دی اندر انہوں بھی نکالیا جائے گا اللہ اکبر اللہ جی ہون کی کریے فرمایا جدے دل اندر نصف دینار دے برابر ایمان ہے انہوں بھی لے آؤ جنت دی اندر انہوں بھی نکالیا جائے گا اللہ جی ہون کی کریے اے قرآن پاک دی سورہ ملک 29 پارے دی پہلی جڑی سورت 30 ایتاں والی اللہ اکبر پڑھیا کر اے سفارشی بن جائے گی اللہ دی عدالت دے اندر حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے اور آقا فرماندے نے لوگوں سورۃ البقرہ اور سورہ آل عمران یاد کرو انہوں کسرت نل پڑھیا کرو کیونکہ پڑھنے والے واسطے میدان معاشر اندر سورۃ البقرہ تے سورہ آل عمران ایک سایہ بن جان گیاں جنہوں کسی چیز دا سایہ نظر نہیں آئے گا نا اے صورتاں انج جویں پرندیاں دیاں ڈاراں اڑ دیاں نے انج صاحبان بن جان گیاں اور اللہ دی بارگاہ دے اندر سفارش کرن گیاں پڑھنے والے واسطے اللہ جی یہ سانو تلاوت کریا کردا سی اللہ جی یہ پڑھیا کردا سانو کثرت دے نال اینو معاف کر دے اللہ دی اے دے حق اندر ساڈی سفارش قبول کر لے نبی پاک فرماندے نے اللہ سورہ بقرہ دی اور سورہ آل عمران دی سفارش نو قبول فرما لین گے لہذا میرے بھائیو قرآن نال یاری لا لو روزیاں دے تمام کریا کرو اللہ اکبر اللہ تواڈیاں سفارشاں واسطے انہاں نو تعینات کر دین گے اور انہاں دیاں سفارشاں اللہ رد بھی نہیں کرن گے اے جدے حق اندر انہاں دی سفارش آ گئی بس سمجھو بندہ بخشیا گیا لہذا روزے دے تمام کریا کر روزے دا خیال کریا کر صحابہ کرام روزے دے انج تمام کریا
کریا کر دے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر روزے کسرت نہ رکھیا کر دیاں انج کسرت نہ رو دے ماں جی امی عائشہ دی وفات دا دن نکل 17 رمضان اللہ اکبر میری تیری امی جہانی جی روزے کسرت نہ رکھ دیاں ایک دفعہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے آپ دے وال تحفے دے طور تے کچھ درم و دینار کلائے تے امی عائشہ روزے دی حالت اندر نے آپ نے درم و دینار ویکھے نا اللہ اکبر تے فرمایا اپنی لونڈی نو جا مدینے چ غریباں نو پیغام دے کے آنا آج سیدہ امی عائشہ مال تقسیم کرنا ہے تے اماں جی نے سارا مال اللہ دے رستے تقسیم کر دیتا ہے جنہوں افطاری دا ویڑا آیا نا تے لونڈی نو کیا لیا کوئی چیز اپا افطاری کر لئیے تے لونڈی اگوں کہیں دیئے ماں جی اودوں کوئی 2 دینار رکھ لینے سن اسی بھی افطاری کر لیں دے تانوں پتہ نہیں سی اسی بھی روزہ رکھے ہویا ہے اودوں کوئی 2 دینار بچا لینے سن سارے ہی بڑھ دیتے غریباں اندر تے اماں جی فرما دیاں نے ان میرے نال کا تو جھگڑا کرنی ہے میں روزے اندر سی مینوں خیال ہی نہیں رہا میں سارا مال بڑھ دیتا یاد کرا دیں دی آپاں بھی 2 دینار بچا لیں دے روزے آندہ تمام کریا کر قرآن پاک دی تلاوت کسرت دے نال کریا کر اوے روزے دار نو کل بخشونا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشونا قرآن تے روزے نے سونے رب نو کل ہے منونا قرآن تے روزے نے دن روزے دے اتمام کیتے راتی رج رج یار قیام کیتے راتی رج رج یار قیام کیتے تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے ہو جڑا ماغر بالقرآنوں سی سونا رب او دا میزبانوں سی سونا رب اس دا میزبانوں سی ہے پروٹو کول اتونا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشونا قرآن تے روزے نے تیری انج دی استقبالوں سے نہ جگ نو خواب خیالو سن نہ جگ نو خواب خیالو سن تینو تمغیاں نال سجونا قرآن تے روزے نے تینو تمغیاں نال سجونا قرآن تے روزے نے ہے عزیزی عام جہان دے وچ دل دی تسکین قرآن دے وچ دل دی تسکین قرآن دے وچ خیرکم دا تاج پوانا قرآن تے روزے نے ہے پروٹو کول اتانا قرآن تے روزے نے توجہ کرے آجے میرے مسلمان بھائیو قرآن جناب روزہ تے قرآن بھی تواڈے واسطے سفارشی بن جان گے اللہ دی عدالت اندر میدان معاشر کے سفارشی پنجویں گل سنے آجے اے جڑے چھوٹے بچے فوت ہو جاندے نے نابالغ بچے دنیا چھڑ کے چلے جاندے نے اے بچے بھی تواڈے سفارشی بنن گے اللہ دی عدالت دے اندر آقا فرماندے نے جڑے نابالغ بچے فوت ہو جاندے نے او انج نے جویں جنت دیاں نہراں دے کیڑے نے کیڑے یعنی جڑا کیڑا ہوندا ہے پانی دا او جناب جتھے مرضی داخل ہو جاندا ہے جویں چھوٹا بچہ ہے او نہ او غیر محرم بھی ہوئے نا کہ عورت نوی ہوندے تو کوئی پردہ نہیں جتھے مرضی بیٹھ سکتا ہے جتھے مرضی داخل ہو جاندا ہے آقا فرماتے نے جڑے نابالغ بچے فوت ہوندے نے اللہ اکبر قیامت دا دن ہوئے گا اے اپنے والدین دے جناب دامن پکڑ لین گے تے کھچ کے اللہ دی جنت وال لے کے جان گے جنت دے بوئے ہم تے انتظار کردے ہون گے اللہ فرمان گے جاؤ جنت دے اندر کہن گے اللہ جی اسی ماں باپ دے بغیر جنت چ نہیں جانا
ہاں اللہ جی میرے باپ نو میرے آن نال بڑا غم لگیا سی میری امی تے بڑا بڑا صدمہ آ گیا سی اللہ میں اپنے باپ دے جگر دا ٹکڑا سی میں اپنے ماں دے خواباں دی تعبیر سی مگر بچپن چی فوت ہو گیا اللہ جی میں اج اپنی امی دے بغیر اپنے ابو دے بغیر جنت چ نہیں جاواں گا اپنے والدین دا پلہ پھاڑ کے جنت چ لے جائے گا اللہ دے والدین نو جنت عطا کر دین گے لہذا ویر جی مینوں پتہ ہے بچہ فوت ہو جائے تے والدین واسطے بڑا بڑا کٹن مرحلہ ہوندا ہے مگر صبر کریا کر اے بچہ تیری نجات دا ذریعہ بن جائے گا ایک صحابی نبی پاک دے کول آیا او دا ایک بچہ بڑا پیارا ہے تے اللہ دے نبی دے سامنے اپنے بچے نال بڑا ہی پیار کردا ہے تے آقا فرماندے نے تینوں دے نال کنے ایک پیار ہے صحابی کہندا اللہ دے نبی اللہ تواڈے نال وی اوناں پیار کرے جنہ مینوں اس بچے نال پیار ہے اللہ دے نبی مینوں بچہ بڑا ہی پیارا ہے اللہ اکبر چند دن گزرے اس صحابی دا بچہ فوت ہو گیا تے صحابی غم نال نڈال ہو گیا تے بڑا پریشان ہو گیا جاننے فیصلہ با دیا کسی باپ دا بچہ مر جائے تے باپ دی کمر ٹوٹ جایا کر دیے میں روندے باپ ویکھے پترا واریاں میریاں سن مگر توں ٹر گیا ہیں اللہ اکبر جمدے پتری ماں باپ واسطے سارے ہوندے نے جمدے پتری ماں باپ واسطے جوان ہوندے نے پتر فوت ہو گیا تے اللہ دے نبی نو پتہ لگیا آقا فرماندے نے کیوں پریشان اس گل تے راضی نہیں ہے کل قیامت دا دن ہوئے گا جنت دے جڑے دروازے دے سامنے جائیں گا اے بچہ تیرے واسطے جنت دا بوا کھولدا پھردا ہوئے گا اے تیرے واسطے جنت دے گیٹ تے انتظار کردا ہوئے گا تینوں جنت تے نال لے جائے گا لہذا جڑے نابالغ بچے فوت ہو جاندے نا اے وی میدان محشر دے سفارشی بنن گے تے اللہ تعالی انہاں دیاں سفارشاں وی قبول کر لین گے لہذا میرے مسلمان بھائیو اللہ اکبر سفارشی تلاش کرو اپنے سفارشی لب لو جڑے میدان محشر تواڈے کم آ جاون اللہ اکبر توجہ کرے اج غور کرے اج اگلی ایک اور بھی تینوں قسم دساں جڑے لوگ سفارش کرن گے اللہ دی بارگاہ دے اندر شہید بھی میدان محشر دا سفارشی جے جڑا اللہ دے رستے چ شہید کر دیتا گیا اللہ دے رستے دے اندر ذبح کر دیتا گیا اللہ دے رستے چ ماریا گیا اللہ فرماندے نے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون شہید بھی اللہ دی بارگاہ سفارش کرنگے انہاں دا بڑا پروٹوکول ہے اللہ فرماندے نے جڑا میرے رستے شہید ہو جائے انہوں مردہ نہیں آکھنا او زندہ ہے مگر تانوں دی زندگی دا شعور کوئی نہیں شہید دی اللہ نے 6 اعزازات رکھے نے اللہ اکبر ان دے خون دا قطرہ بعد زمین تے گردا ہے اللہ ان دے گناہاں نوں پہلے ہی معاف کر دیندے نے شہید دا جناب دوسرا اعزاز ہے شہادت دے وقت اللہ انہوں جنت دے چودہ محال وخا دیندے نے شہید دا تیسرا اعزاز ہے کہ شہید نو عذاب قبر تو محفوظ کر دیتا جاندا ہے شہید دا چوتھا اعزاز ہے کہ میدان محشر دے رنجو ملام تو رنجو علائم تو اللہ تعالی اس بندے نو بری کر دیندے نے لا خوف علیہم ولا هم یحزنون جڑے اللہ دے رستے شہید کر دیتے گئے نا اللہ اکبر انہوں کوئی خوف تے کوئی خطرہ کوئی ٹینشن نہیں ہوئے گی حضرات محترم شہید دا 5واں اعزاز دے شہید دے سر تے کہ عزت دا تاج رکھیا جائے گا عزت شان والا جدا ایک موتی دنیا و معافیہ دے خزانیاں نو قیمتی ہوئے گا شہید دا اعزاز دے کہ شہید نو جنت چلا 72 حوراں عطا کرنگے 72 بیویاں جنتی اللہ فرماندے نے وَلَهُمْ فِيهَا ازواج مطہرہ جنتیاں مطہر بیویاں اللہ تعالیٰ دینگے شہید دا اللہ اکبر چھٹا تے آخری اعزاز دے کہ شہید دی سفارش تے شہید دے 70 قریبیاں نو معاف کر دیتا جائے گا شہید سفارش کرے گا اللہ دی بارگاہ دی اندر تے اللہ ان دی سفارش نال 70 جناب گناہگاراں نو معاف کر چھڑے گا شہید دا بڑا اونچا رتبہ ہے اللہ کو دعا منگیا کر اللہ جامع شہادت نوش کرن دی توفیق دے اللہ
اللہ شہادتی موت عطا کرے مارتے جانا ہی ہے سنیا رب کو دعاواں منگیا کر حضرت عمر فرمایا کردے سن اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ منو شہادتی موت عطا کر تے نبی پاک دے شہر مدینے میں عطا کر دے اللہ اکبر آتنو آخری داستان سناما شہادتی تے گل مقادمہ جنگ احد دا میدان ہے حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ اور حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ دونوں صحابی موجود نے حضرت عبداللہ فرماتے نے سعد کیوں نہ آپ اللہ کو دعائی مانگ لئیے اپنی اپنی خواہش دا اظہار کر لیے تو دعا مانگتے میں آمین کہنا وا میں دعا مانگا گا تو آمین کہہ چھڑی اللہ اکبر اور صحابی کھڑے ہو گئے میدان دی اندر حضرت سعد بن نبی وقاص دعا کر دینے اللہ کل اس میدان اندر میرے سامنے مشرکین دا بڑا جرنیل آوے ماہر ہوئے لڑائی دا میں ہوں دیتے وار کراتے ہو میرے تیوار کرے پھر اللہ تمہیں نو دیتے غالب کر دے میں انہوں مار چھڑا قتل کر دے او دا مال غنیمت بھی میرے سے اندر آ جائے دعا منگی تھی حضرت عبداللہ فرما دینے آمین اللہ اکبر حضرت ساتھ کی نے لے عبداللہ ہن تمہیں رب کڑو دعا مانگ لے تے حضرت عبداللہ نے دعا شروع کی تھی اللہ سونے ہاں اس میدان دی اندر کل میرے سامنے بھی انہ دا ایک بڑا کڑیل جوان آئے او میرے تیوار کرے میں ہوں دے تیوار کرا او میرے تے تلوار چلائے میں ہوں دے تے تلوار چلاواں اللہ سونے ہاں پھر وہ میرے تے قابو پا جائے اور وہ میں نو شہید کر دے وے میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے وے اللہ جی میرا ناک بھی کٹ دے وے میرے کان بھی کٹ دے وے تے میں کٹیا لاشا لے کے تیرے دربار اندر حاضر ہو جاواں تے اللہ تو میں نو پوچھے ہیں میرے بندے کس وجہ تو تیرا ناک کٹیا گیا ہے کیوں تیرے کان کٹ دیتے گئے نے کیوں تینو زخمی کیتا گیا ہے تے میں کہا اللہ میں تیری رضا دی خاطر شہید ہویا اللہ میں تیری رضا دی خاطر شہید اللہ میں ناک کٹایا تے تیرے واسطے اوے ناک کچی رکھن واسطے قرآن نو کانڈ کرن والے صحابی کہندا اللہ میں ناک کٹایا تے تیرے واسطے میں کان کٹائے تے تیرے واسطے جسم دے ٹکڑے کرائے تے تیرے واسطے تے بس اللہ تو کمیا میرا بندہ تو سچ کہنا ہے تو میرے واسطے سارا کچھ کیتا ہے حضرات محترم دعا منگیے حضرت سعد بن نبی وقاص نے آمین کہیے صبح جنگ لگی نا حضرت سعد دا مقابلہ بڑے بڑے جرنیل نال ہویا تے نابے سعد نے انہوں مار کیوں دی ہتھیار قبضے چ لے لے تے اس سے میدان چ نظر پئی تے حضرت عبداللہ بن جہش شہید ہوئے پہنے کان بھی کٹیا پیائے ناک بھی کٹیا پیائے تے حضرت سعد فرماتے نے اللہ دی قسم لوگو عبداللہ بن جہش دی دعا میرے نڑو چنگی ثابت ہوئی ہے عبداللہ بن جہش دی دعا میرے واسطے حسرت دا سامان بن گئی ہے اللہ اکبر شہادت دی تمنا رکھیا کر اللہ اکبر جڑے مجاہد نے اللہ دے رستے چلن والے انہاں نال پیار کریا کر اللہ اکبر شہید نے 70 بندے جنت وچ لے کے جانے جے اللہ اکبر نبی پاک دے صحابہ بڑی خواہش رکھ دے سن شہادت دی تسی جنگ بدر دا واقعہ سندے رہندے ہو علماء دے کولو اے 17 رمضان نو مار کے حق و باطل پیش آیا ہے حضرات محترم جنگ بدر ادھر ہزاراں دا لشکر تے 313 نے کچھ بچے نے کچھ جوان نے کچھ بوڑھے نے کئیاں کول تلواراں نے تے انہاں کول ڈھال ہی کوئی نہیں کئیاں کول تیر تے انہاں کول کمان ہی کوئی نہیں کئیاں لکڑیاں پکڑیاں ہویاں گئے جذبہ لے کے گئے استقامت لے کے گئے بلبلہ لے کے گئے اللہ دی عدالت دی اندر اللہ اکبر 313 رب دی عدالت اندر حضور اللہ دی بارگاہ وچ سجدے پہ کے روندے پہنے اللہ میں 313 لے کے آیا ماں اللہ جے کٹ دیتے گئے تے زمین تے تیری توحید بیان کرنے والا کوئی نہیں ہوئے گا میرے نبی رو رو کے دعاواں منگیاں تے صحابہ کہندے نے اللہ دے نبی جی کیوں روندے جے نہ پریشان ہو نہ سمجھیا جی اسی میدان چھڑ جاواں گے دوڑ جاواں گے اللہ دے نبی خون دے آخری قطرے تک تواڈی دشمناں نال لڑاں گے اللہ دی توحید واسطے لڑاں گے جسم دے ٹکڑے کرا چھڑاں گے مگر میدان چھڑ کے نہیں جاواں گے اللہ اکبر پھر دنیا
ترقیاں جان دیئے بدر دی اندر اللہ نے فتح عطا کی 313 نو میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کفر دے سب اماماں نو ٹایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اصحاب پیغمبر بدر دے اندر سینہ تان کھلوتے سر سجدے سینہ تان کھلوئے سر سجدے وچ رکھ کے آقا رب دے اگے روئے تیری عبادت کوئی نہ کرسی جی اج کٹ کے 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 آکھے رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ میرے نبی دے یاراں دے نال جا کے موڈا لاؤ 1000 فرشتہ فوراً آیا لگیاں نہ کوئی دیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 ویکھ لو 313 اصحاب پیغمبر بدر دے اندر سینہ تان کھلوتے 70 مارے 70 پھڑ لیں باقی جتیاں چھڑ کے دوڑے جتیاں چھڑ کے دوڑے ابو جال دی گردن لا کے وچ رکھ دیتی نبی دے پیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اللہ فرماندے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا حشر دی کڑی بڑی سخت ہے میدان معاشر دی عدالت بڑی سخت ہے آؤ دی تیاری کریے اپنے او سفارشی تلاش کریے جنہ دی سفارش رد نہ ہوئے او آمینہ دلال ہونگے صلی اللہ علیہ وسلم او اہل ایمان ہونگے او روزہ اور قرآن ہونگے اور او جناب شہید ہونگے او نابالغ بچے جڑے بچپن وچ وفات پا گئے اور آقا فرماتے نے جڑا بندہ 3 واری کہندا نا اللہ مینوں جنت چاہیے دی جنت ہوندی سفارشی بن جاندی جنت کہندی اللہ انہوں دے ہی دے جنت ایڈی منگدا ہے تے جڑا بندہ 3 واری کہندا اللہ مینوں جہنم تو تیری پناہ چاہیے دی جہنم ہوندی سفارشی بن جاندی اللہ اینوں میرے تو دور کاری دے جے نہیں ڈردا ہے اللہ سونے اینوں میری اگ تو بچا لے لہذا جنت دا سوال کریا کرو جہنم تو اللہ دی پناہ حاصل کریا کرو جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین